الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأحبابه وأولياء أمته وعلماء ملته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. وقال الله تبارك وتعالى في مقام آخر: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے، سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. پڑھ لو سب حضرات محبت نال. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ. قابل صد احترام، نہایت واجب الاحترام حاضرین و محفل، علماء کرام، نعت خوانان شیر لسان، بانیان محفل، معززین علاقہ، بالخصوص شہنشاہی نقابت، شاعر دربار رسالت محترم امجد کلیم صاحب، دیگر احباب ذی وقار چوہدری برادری، اجدائے حسین پروگرام بسلسلہ جشن ولادت مصطفیٰ علاقہ لڈا تھل دی دھرتی تے انعقاد پذیر ہے. بارگاہ رب العالمین دے اندر التجا ہے کہ خلاق عالم جس محبت دنال چوہدری برادری نے میرے کریم آقا دا میلاد سجایا ہے، اللہ تعالیٰ انہ دی دنیا بھی اسی طرح سجا دے وے، اللہ قبر و حشر دے اندر بھی اسی طرح بہارہ نصیب فرمائے. حضرات گرامی قدر، وقت کافی گزر چکا ہے، غالباً نماز ظہر بھی احباب نے شاید ہو سکتا ہے میں نہیں آندہ ادا نہ ہوئی ہوئے، اور عصر دا وقت بھی قریب ہے، تو انشاءاللہ میں انہیں تھوڑا توجہ کرو تو میں بڑی تیزی دے نال انشاءاللہ اپنی حاضری پیش کرنا چاہنا. میرے محترم مکرم حاجی الطاف حسین صاحب المعراج مووی میکر، آپ دے صاحبزادے محمد رمضان صاحب آپ دے حکم دے اس علاقہ دے اندر حاضری ہے. میں اللہ دی پاک کلام چوں دو ایتاں دا سہارا لیا ہے اور دونوں دے اتے مختصر وقت گفتگو کرنا چاہنا. تقریر سنن دا موڈ ہے، تھکے تے نہیں پہ بیٹھے نا، ایک باری ڈٹ کے بولو نا سبحان اللہ. ہاں میں نو ذرا پتہ لگے بھئی تقریر سنن دے موڈ وچ بیٹھے ہو، نہیں تے سلام پڑھیے تے گھروں گھری چلیے. اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا کل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا. خالق کائنات نے فرمایا محبوب انہاں غلامہ دے اندر اعلان کر دے ہو
انہاں نوں دس دیو جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے، اللہ دی رحمت ہوے تے خوشیاں منایا کرو۔ بڑی مہربانی انشاءاللہ جے بندے نوں بولن دی عادت نہیں اونوں بولنا پینا ہے، کیونکہ کمال میرا نہیں، کمال اوندا ہے جدا میں ذکر کرنا پیا۔ ایویں میں تھوڑی جی گراؤنڈ بنا لواں تے میں بالکل نان سٹاپ چلنا ہے۔ فرمایا جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے، اللہ دی رحمت ہوے تے کی کریا کرو، کی کریا کرو، خوشیاں منایا کرو۔ اہل سنت و جماعت دا اے ایمان تے عقیدہ ہے، ساڈے تے اللہ دا ایدے تو بڑا فضل بھی کوئی نہیں، ایدے تو وڈی اللہ دی رحمت ہی کوئی نہیں کہ سانو اللہ نے اپنا یار عطا کیتا ہے، اور یار بھی او عطا کیتا جدے واسطے رب العالمین نے فرمایا لولا کلما اظہرت الربوبیہ، سونیا جے تینوں پیدا نہ کرنا ہوندا تے میں اپنا رب ہونا بھی ظاہر نہ فرماؤں۔ عزیزانی گرامی، وقت دے دامن وچ وسعت نہیں کہ طوالت والے پاسے جاواں، میں دسنا چاہنا یہ حضور دا میلاد چودھری برادری نے بڑی عقیدت نال سجایا ہے۔ میرے کریم نبی دے غلام اے میلاد او عمل ہے جیڑا مناونا تے کدرے رہ گیا، جیڑا خوش نصیب اپنیاں اکھاں نال میلاد دی محفل ہوندی ویکھ لوے، او غیر مسلم بھی ہوئے، رب دولت ایمان بھی دے چھڑدا ہے، رب یار دا دیدار بھی جیڑ چھڑدا ہے، جنت دا حقدار بھی بنا چھڑدا ہے۔ توجہ، محدث ابن جوزی رحمت اللہ تعالی علیہ آپ تو میں آغاز کر رہا ہوں تے انشاءاللہ میں اچھا بولتے نہیں بولدا، پر جدوں میں تقریر شروع کر لینی ہے تے میں اینڈ کرنا ہے، تسی آکھنا ہے اینڈ نہ کرو تے میں اینڈ کر دینا ہے تاکہ تڑپ باقی رہے۔ تھوڑا جا میرا ساتھ دیو، ذوق نال سنو، انشاءاللہ ایمان تازہ ہوئے، میری تھکاوٹ اتر جائے۔ نارووال تو چل کے، نارووال تو بھی 50 کلومیٹر اگوں چل کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں، سفر بھی کیتا ہے تے پھر بھی انشاءاللہ تھکاوٹ محسوس نہیں کراواں گا۔ تھل لا لیو، انج سنو جی میں حضور دے غلام سنتے ہیں۔ محدث ابن جوزی فرماتے ہیں کہ 12 ربیع الاول شریف دی رات ہے، جس رات آمنہ دے لال دنیا تے تشریف لے آئے نے۔ آپ فرماتے ہیں 12 ربیع الاول دی رات ہے، مسلمانہ دے گھر، مسلمانہ دیاں عورتاں اپنے گھر نو سجا کے، اپنے گھر دے اندر چراغاں کر کے، دیوے بال کے، خوشبو لا کے، بڑی سریلی آواز وچ حضور دی نعتاں بیٹھیاں پڑھدیاں۔ یہودن چھت تے چڑھی، ادھی رات دا ویلا ہے، انہیں ویکھیا مسلمان بیبیاں بڑی سریلی آواز وچ کوئی گیت پیاں گاندیاں نے۔ یہودن نو نہیں سی پتا اے گیت کیڑا پیاں گاندیاں، یہودن ہے۔ وہ چھت تے چڑھی، انہیں ویکھیا بڑی سریلی آواز وچ گھر سجایا ہے، خوشبوواں آ رہیاں نے، گیت گا رہیاں نے۔ محدث ابن جوزی فرماندے نے کہ یہودن دی گل سمجھ وچ نہ آئی، وہ تھلے اتری، اپنے گھر والے نو اٹھایا، آندھیے وکرما والے آ تو آرام پیا کرنا ہے، آج دی رات سون والی تے نہیں، آنا ذرا چھت تے چڑھ کے ویکھتے صحیح، مسلمانہ دے گھر نہ کوئی بچہ پیدا ہویا ہے، نہ کوئی شادی ہے، نہ کوئی مہمان آیا ہے، وہ تے انج گھر سجا کے بیٹھیاں نے جی میں کوئی بڑا ہی پیارا دنیا تے تشریف لے آیا ہے۔ آؤ میرے مسلمان بھائیو ذرا توجہ کرو گے، ایمان تازہ ہو جائے گا۔ محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے نہیں، او مسلمان بی بی، او جس ویلے جناب والا یہودن چھت چڑھی، انہیں ویکھیا مسلمان بیبیاں نے اپنا گھر بار سجا کے، او بڑی سریلی آواز دے اندر کوئی گیت پیاں گاندیاں نے۔ یہودن چھتوں تھلے آئی، اپنے گھر والے نو اٹھایا، انہیں آکھیا وے کرما والے آ تو آرام کرنا پیا، آ ذرا چھت تے چڑھ کے ویکھتے صحیح، مسلمان بیبیاں نے اپنا گھر سجایا ہویا ہے، اپنے گھر دے اندر خوشبوواں لا کے، او جویں چودھری برادری نے پنڈال سجایا ہے۔ محدث ابن جوزی فرماتے نے او یہودنا دی ویا چھت تے چڑھ کے ویکھتے صحیح، اپنا گھر بار سجا کے بڑی سریلی آواز دے اندر کوئی گیت پیاں گاندیاں نے۔ یہودی چھت تے آیا، انہیں آ کے ویکھیا مسلمان بیبیاں ہور کوئی گیت نہیں پیاں گاندیاں، بلکہ کملی والے دیاں نعتاں پیاں پڑھدیاں نے۔ محدث
محدث ابن جوزی فرماتے ہیں یہودی کہندا نہیں کرما والی ہے اج دی رات نہ انہاں دے گھر دے اندر کوئی بچہ پیدا ہویا ہے نہ کوئی شادی ہے بلکہ اج تو کئی 100 سال پہلے اج دی رات مسلمانہ دے نبی مدینے دے تاجدار تشریف لے آئے نے عزیزانی گرامی انہیں آکھیا ہے او دی آمد دی خوشی پیاں کر دیا نے محدث ابن جوزی فرماتے نے او یہودن حیران ہو کے آدھی اے کرما والیا تو آنا کئی 100 سال پہلے آیا سی ایتا انج کر سجا کے بیٹھیاں نے جویں کوئی ہنے آن والا ہے ایتا انج گھر سجا کے بیٹھیاں نے جنہیں سونا ہونی تشریف لے کے آن والے محدث ابن جوزی فرماندے نے ہن جیڑا یہودی نے جواب دیتا ہر بندہ اپنے اپنے گریبان کے اندر جھانک کے ذرا ویکھے او یہودی کہندا نہیں کرما والی ہے مسلماناں دا نبی ایڈا لجپال نبی ہے بھاویں کئی 100 سال پہلے دنیا تے آیا سی لیکن جیڑا اج بھی او دا میلاد مناوے سونا او دے گھر آج بھی آ جاندہ ہے تھلا لیو اللہ توڑیاں جوانیاں سلامت رکھے انہیں آکھیا جیڑا آج بھی او دا جشن مناوے سونا او دے گھر آج بھی تشریف لے کے آ جاندہ ہے محدث ابن جوزی فرماتے نے جس ویلے یہودن دے گناں تے گل پئی ہے او دیاں اکھاں وچوں اتھرو آ گئے یہودی جا کے اپنی چارپائی تے لیٹ گیا او زاروں قطار رون لگ پئی آسمان وال چہرہ کر کے عرض کر دیے مولا کاش میں بھی کدے تیرے حبیب دی غلام ہندی میں بھی تیرے محبوب دی غلام ہندی اج انہاں دے نال بیٹھ کے میں بھی تیرے حبیب دیاں نعتاں پئی پڑھدی ہوندی اور روندی ہے روندیاں روندیاں اکھ لگ گئی تھل والیو ذرا توجہ کرے آجے ساری رات میرے نبی دی محبت وچ تڑپ دے رہو گے اور روندی ہے عرض کر دی مولا کاش میں بھی کدے تیرے محبوب دی غلام ہوندی اج انہاں دے نال بیٹھ کے میں بھی تیرے حبیب دیاں نعتاں پئی پڑھدی ہوندی اور روندیاں روندیاں اکھ لگی ہے مقدر جاگ پینے حالت خواب وچ ویکھیا جویں حقیقت وچ ویکھیا سی محفل میلاد لگی ہوئی ہے مسلمان بیبیاں میرے نبی دیاں نعتاں پیاں پڑھدیاں نے یہودن کہندی ہے حالت خواب دے اندر میں بھی ہولی ہولی قریب آ گئی میں آ کے ویکھن لگ پئی مسلمان بیبیاں کی پیاں کردیاں نے یہودن کہندی ہے میں تکدی رہی ہوں تکدی رہی ہوں یکدم ویکھیا کی انہاں دے گھر دے در و دیوار روشن ہو گئے نے عزیزانی گرامی یہودن کہندی ہے میں وینی ہاں گل دی سمجھ آندی پئی کوئی نہ اللہ پاک توڑیاں جوانیاں سلامت رکھی ہوندی ہے میں وینی ہاں یکدم مسلماناں دے گھر دے در و دیوار روشن ہو گئے نے آسمان والوں ایک نور دی لاٹ آ گئی اس نور دے جھرمٹ وچ ایک نوری چہرے والی ہستی آ گئی ہے اور جدوں نوری چہرے والی ہستی آئی ہے مسلمان بیبیاں اٹھ کے کھڑیاں ہو گئیاں نے او دا استقبال کر دیاں نے نالے پڑھ دیاں نے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ یہودنا دی گل میری سمجھ چ نہ آئی میں ایک مسلمان بی بی نو آ کے پوچھیا بی بی ایک کون آیا ہے جے دی آمن تے تسی استقبال پیاں کر دیاں جے جنوں سلامیاں دے دیاں جے مسلمان بی بی آندی نہیں تو نہیں جان دی کون ہے انہیں آکھیا نہیں میں نہیں جان دی کون ہے میرا ذوق سلیم کہندا مسلمان بی بی آندی ہے بی بی میں تینوں کی دساں تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چن شرماوے ادھی راتی او دے چڑھ جاوے جے او مکھ تو نقاب ہٹاوے او کھول دے وے جے او ول زلفاں دے
تیرا ہی راہ بھول جاوے جے او جاوے سیر کرنی سارا گلشن سیس نواوے جے او رکھ دے میں ہاتھ پھلا وچی ہاتھ پھلا وچی رل جاوے آزم دے دا روپ مہیدہ مینوں کدرے نظر نہ آوے آؤ میرے مسلمان بھائیو میرے کملی والے نال پیار کرنے والے ہو ذرا توجہ کریں آجے محدث ابن جوزی فرما دینے جس ویلے جناب والا اتنی بات ہوندی ہے پئی او یہودن جس ویلے آندی ہے نی بی بی کون آیا ہے مسلمان بی بی نے جواب دیتا نہیں کی پوچھنی ہے اے اوہی تشریف لے آیا ہے جدا اسی آج جشن منایا ہے یہ اوہی مدینے دا تاجدار ہے یہ اوہی حسین دا نانا ہے یہ اوہی زہرا دا بابا ہے یہود نہ دیئے میں مسلمان بی بی نو ہاتھ بننے نے محدث ابن جوزی فرما دینے او یہود نہ ہاتھ بن کے آدھی ہے بی بی میرا دل کردہ ہے میں بھی تواڈے نبی دے قدم چم لینی آؤ میں بھی کملی والے دی غلام بن جانی آؤ کتے سونا ناراض تے نہیں ہو جائے گا ان جملے بڑے قیمتی نے توجہ کرے آجے انہیں آکھیا نہیں بڑا لجپال نبی ہے یہ دی بارگاہ دے اندر اپنا جاوے او دے تے بھی کرم کر دے غیر بھی آوے تے خالی موڑ دا نہیں او دے تے بھی کرم نوازیاں کر دے یہودن کہندی ہے میں دردی دردی قریب آ گئی میں ہاتھ بن کے عرض کرنی ہوں السلام علیکہ یا رسول اللہ میں سوچ دی سا پئی کملی والا میں نو سلام دا جواب نہیں دے گا لیکن جدو میں سلام کیتا کملی والے مسکرائے نے تے فرمایا وعلیکم السلام ورحمت اللہ اور جملہ اگلا سننے دے دل کے سبحان اللہ بول چھڑی یہود نہ دیے جدو میں کملی والے دی لجپالی دیکھیے میں پوچھنی سونا حالے میں توڑا کلمہ نہیں پڑھیا تسی میرے سلام دا جواب پہ دے دیو حسین دا نانا مسکرایا فرمایا بی بی میں تیرے سلام دا جواب کیوں نہ دیواں محمد میلاد دی محفل وچ آ گئی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سیدی مرشدی جشن آمد رسول علامہ فیض رسول قادری صاحب توجہ ہے جی انہیں اکھیا میں تیرے سلام دا جواب کیوں نہ دیواں تو محمد دے میلاد دی محفل وچ آ گئی یہودن کہندی ہے جدوں کملی والے اتنی گل کیتی ہے میں حضور دے قدماں تے گر گئی حالت خواب دے اندر توجہ کرنا میں قدماں تے گری ہوں میری اکھ کھلی ہے چودھری برادری والی ہو لوٹا چک دے علاقے دے اندر رہن والی ہو یہودن دی میری اکھ کھل گئی میں کملی والے دے قدماں تے گر کے کلمہ پڑھیا جدوں میری اکھ کھلی ہے میں حیران ہو گئی او گھر میرا ہے خوشبو حسین دے نانے دیاں پیاں ہوندیاں نے گھر میرا ہے خوشبو حسین دے نانے دیاں پیاں ہوندیاں نے ہن توجہ کرے آ جی میرے لباں وچوں خوشبو نے میرے گھر وچوں خوشبوواں نے ہن زاروں قطار رون بہ گئی آسمان وال چہرہ کر کے عرض کر دی مولا تیرا حبیب کیڈا لجپال ہے حالے میں اودا میلاد کرایا نہیں ہوندا ویکھیا تے ایڈا کرم کیتا سو او لڈے والے ہو تسی تے میلاد دی محفل وچ آئے ہو اے کملی والے اودے تے کرم کیتا ہے جن میلاد ہوندا ویکھیا ہے
میرے مسلمان بھائیو ذرا توجہ کرنا، یہودنا دی ہن میں دیر نہیں کراں گی، اج رات ہی میں اپنے گھر حضور دا میلاد کرانی ہاں، توجہ کریا جے، ول دل وچ خیال آیا میں اپنے گھر حضور دا میلاد کیویں کرا سکنی ہاں، میرا گھر والا یہودی ہے، یہودیاں کدے میلاد کرایا نہیں، جے میں اپنے گھر میلاد کرایا اپنا گھر بار سجایا مینوں مارے گا، گھروں کڈ چھڈے گا۔ عشق نے فیصلہ کیتا نہیں تینوں کسے نو دسن دی لوڑی نہیں، اپنے گھر دے اندر کلی بہ کے اپنی روٹی اپنے اگے رکھ کے سونے دیاں نعتاں پڑھ چھڈی، حسین دا نانا آ جائے گا، حسین دا نانا تیرے تے کرم فرما جائے گا۔ ہن اے ہوئی فیصلہ کیتا ہے، ہن جیڑا جملہ میں دین لگا، یا تیرے دل وچ سینے وچ دل کوئی نہیں، اگر سینے وچ دل لے تے پھر پیار کوئی نہیں، اج تھل دے ٹبیاں وچ سبحان اللہ نبی دا عشق انج گونجے پتہ چل جائے، چودھری برادری نے میرے نبی دا میلاد سجایا ہے۔ ہن توجہ کرے آجے، یہودن کہندی ہے میں فیصلہ کیتا اج رات ہی اپنے کمرے وچ بیٹھ کے اپنی روٹی اپنے اگے رکھ کے سونے دیاں نعتاں پڑھ چھڈاں گی، حسین دا نانا میرے تے کرم کرے گا۔ ہن انتظار کر دیے پئی، پھر خیال آیا ویکھاں تے صحیح میرا گھر والا نظر نہیں آوندا، اینوں تلاش کر دی چار دیواری تو باہر نکلی ہے، جس ویلے چار دیواری تو باہر نکلی ویکھیا ایک دور تو بھاری گٹھڑی سر تے لے کے اے دا گھر والا گھر والے آوندا پیا، او جس ویلے قریب آیا اے دی رفیق حیات پوچھ دیے وے کس غریب نو ڈاکا مار کے آئے کہ دی چوری کر کے آئے، آدھنی ڈاکا مار کے نہیں آیا، میں چوری کر کے نہیں آیا، میں تے اپنی کمائی وچوں سودا لے کے آیا۔ انہیں آکھیا وے رات دی تاریکی وچ اتنا زیادہ سودا لیان دی کیڑی لوڑ سی، ہن جملہ آ گیا ہے تیری محبت دا امتحان ہے، اور رو کے آدھے نی باقی گلاں بعد وچ کراں گا، جا پورے محلے دے اندر اعلان کر دے سدا دیا آج رات ساڈے گھر حضور دا میلاد ہونا۔ غلام ہیں حضور کے غلام ہیں، اہل سنت زندہ باد۔ توجہ ہے جی، اچھی بولو سبحان اللہ۔ انہیں آکھیا نہیں باقی گلاں بعد وچ کراں گا، یا پورے محلے دے اندر اعلان کری آؤ، پورے محلے دے اندر دعوت دی آؤ، اج رات ساڈے گھر حضور دا میلاد ہونے۔ ہن جس ویلے او دی غلام جڑی او دی رفیق حیات یہودن سی حضور دی غلام بڑی، انہیں آکھیا وے کملیاں گلاں کرنے تو یہودی ہے، بولو یار بولو اللہ سلامت رکھے۔ انہیں آکھیا وے تو یہودی ہیں، یہودیاں کدے میلاد کرایا نہیں، کیسا مذاق کرنا پیا۔ انہیں آکھیا نہیں خبردار مینوں یہودی نہ آکھی، انہیں آکھیا وے تو ہے یہودی ہیں، انہیں آکھیا نہیں مینوں یہودی نہ آکھی، انہیں آکھیا تو ہے یہودی ہیں، اور رو کے آندا نہیں بخت والی ہے جس لجپال نے راتی تیرے تے کرم کیتے، او جاندی واری ایک نظر میرے تے پا کہ میرا مقدر بھی سوار گیا ہویا۔ جس امام الانبیاء نے تیرے تے کرم کیتا ہے او جاندی واری ایک نظر میرے تے پا کے میرا مقدر بھی سوار گیا ہے۔ ہن ایدی جڑی رفیق حیات آندی ہے تے رات دی تاریکی وچ حالت خواب دے اندر کملی والے تیرے تے اتنا کرم کیتا ہے، اے تے دس کملی والے نو تیری کیڑی ادا پسند آئی ہے؟ دس تے صحیح سونے تیرے تے کیڑی ادا دا صدقہ کرم کیتا ہے؟ انہیں آکھیا نہیں تو پہلے دس سونے تیرے تے کیوں کرم کیتا ہے؟ وہ سکھیا میں تے راتیوں دا میلاد ہوندا ویکھیا ہے۔ آئے ہائے ہائے تھال والے ہو گل سمجھے نہیں جے پچا گئے ہو، انج پچائی بیٹھے ہو جی میں تھال دے ٹی بارش دا پانی پچا جاندے، ڈٹ کے بولو سبحان اللہ۔ آؤ میرے مسلمان بھائیوں،
انہیں آکھیا نہیں تو دس تیری کیڑی ادا پسند آئی ہے؟ انہیں آکھیا میں تیرا تیوں دا میلاد ہوندا ویندی رہی ہوں۔ انہیں آکھیا وے جدوں تو وے آندا نہیں جن جدوں تو ویکھیا سی اودوں میں بھی میلاد ہوندا ویکھیا سی۔ جدوں امام الانبیاء نے تیرے تے کرم کیتا او جاندی واری آواز دے کے فرمایا اٹھو خوش بختہ میں محمد دی رحمت گوارا نہیں کر دی، تو دنیا تے میرا میلاد ویکھے میں تینوں دوزخ جاندیاں ویکھ نہیں سکدا۔ میرے مسلمان بھائی پتہ چل گیا حضور دا میلاد منونا تے کدرے رہ گیا، جیڑا خوش نصیب میلاد ہوندا ویکھ لوے۔ ہن توجہ کر، میں مقام مصطفیٰ ولادت مصطفیٰ بیان کرنا چاہنا، حضرت جناب اما آمنہ دی بارگاہ دے اندر لے کے جانا چاہنا۔ پوچھنے امی جی تسی 9 مہینے امام الانبیاء نو اپنے پیٹ دے اندر اٹھایا، کملی والے دی کوئی گل تے دسو۔ آپ فرماندیاں نے لوگو مینوں رب ذوالجلال دی عزت و جلالت دی قسم جے دے قبضے وچ میری جانی، جس دن تو لال میرے پیٹ وچ آیا، آپ فرماندیاں نے مینوں اپنے کولوں خوشبوآں دے ہلے آدے نے۔ میلاد سن میرے نبی دے غلام، تو جناب والا بڑے ذوق نال میلاد سندا ہوئے گا، لیکن آج فقیر دی زبانوں حضور دا میلاد سن تیرا ایمان تازہ ہو جائے، تیرا لون ٹھنڈا ہو جائے۔ حضرت جناب آمنہ پاک فرماندیاں نے ایک دن مکے دیاں عورتاں کٹھیاں ہو کے میرے نبی دے دادا جان جناب عبد المطلب کول آئیاں نے، آ کے آدیاں نے بابا جی اے جڑی تہاڈی بیٹی آمنہ انہاں دے شوہر جناب عبداللہ وصال فرما گئے نے، آمنہ بڑیاں اعلیٰ خوشبوئیں استعمال کر دیئے، انہاں کولوں پوچھو تے صحیح خوشبوئیں کتھوں لیندی ہے؟ آپ چپ ہو گئے نے۔ دوجے دن پھر آئیاں نے بابا جی پوچھو تے صحیح، آپ چپ ہو گئے نے۔ اور تیجے دن آئیاں نے آ کے آدیاں نے بابا جی پوچھو تے صحیح، اگے آمنہ دے گھر وچوں خوشبوئیں آندیاں سن، ہن تے آمنہ دی گلی وچوں بھی خوشبوئیں دے ہلے پے آندے نے۔ بابا جی آمنہ کولوں پوچھو تے صحیح ایڈیاں اعلیٰ خوشبوئیں کتھوں لیندی ہے؟ اے لیا کے دین والا کونی؟ آپ پریشان ہو گئے نے میرے نبی دے دادا جان، آپ دے چہرے تے غصے دے اثرات نے۔ آپ نے حضرت آمنہ دے گھر وال رخ کیتا، آپ نے فرمایا جج میں بینا اے مکے دیاں عورتاں جھوٹ بول دیاں نے، یا میری بیٹی آمنہ کوئی خوشبوئیں استعمال کر دیے؟ آپ فرماتے نے میں آمنہ دی گلی وال رخ کیتا، آپ فرماتے نے جدوں میں آمنہ دی گلی دا موڑ کٹیا ہے، آمنہ دی گلی دا موڑ کٹیا، میں حیران ہویا، آمنہ دی گلی وچوں خوشبوئیں دے ہلے آ رہے نے، میں ڈر گیا، ایتھے عورتاں سچ بول دیاں سن۔ آپ دے غصے وچ اضافہ ہویا، حضرت جناب آمنہ دے دروازے تے آئے نے، اندر تشریف لے کے آئے۔ حضرت آمنہ پوچھ دیاں نے بابا جی اگے جدوں گھر آندے سو تواڈے چہرے تے خوشی دے اثرات نظر آندے سن، اج پریشانی دے اثرات کیوں نے؟ آپ نے فرمایا پترا دس تے صحیح ایڈیاں اعلیٰ خوشبوئیں کتھوں لینی ہے؟ مکے دیاں عورتاں مینے مار دیاں نے، او تانے مار دیاں نے، میں مکے دا متولی ہاں، میں کعبے دا متولی ہاں، او مینوں مینے دے دیاں نے، پوچھو آمنہ کتھوں لیندی ہے؟ حضرت آمنہ پاک دیاں اکھاں وچوں اتھرو آ گئے۔ قبلہ حاجی الطاف حسین صاحب اللہ تہاڈیاں جوانیاں سلامت رکھے، توجہ کرنا۔ حضرت آمنہ پاک دیاں اکھاں وچوں اتھرو آ گئے نے، آپ عرض کر دیاں نے بابا جی مینوں کدے خیال نہیں سی آیا کوئی تہاڈے دل دے اندر میرے واسطے کوئی انج دا خیال آئے گا، میں تے پردہ رکھیا سی، میں تے راز رکھیا سی، کسے بد نظر دی نظر نہ لگ جائے، اج پردہ ہٹانی ہاں، اج راز کھولنی ہاں، مینوں رب کعبہ دی قسم ہے، بلکہ بابا جی مینوں او دی قسم ہے جڑا میرے پیٹ وچ آرام پیا کر دے، میں کدے خوشبوئیں استعمال نہیں کیتیاں، جس دن تو اے لال میرے پیٹ وچ آیا ہے، میں جیڑے کپڑے نو ہاتھ لانی ہاں خوشبوئیں آندیاں نے،
میں جڑے کپڑے نو ہاتھ لانی ہاں خوشبوواں دے ہلے آندے نہیں، جڑے برتن نو ہاتھ لانی ہاں اس برتن وچوں بھی خوشبوواں آندیاں نہیں۔ میں جنہاں راواں تو لگنی ہاں کئی دن انہاں راواں تو خوشبوواں دے ہلے آندے رہندے نے۔ بلکہ حضرت آمنہ پاک نے عجیب گل کی تھی، آپ فرماندیاں نے بابا جی جدوں میں انہاں دے نال کھوہ تو پانی لین جانی ہاں، پھلا لیو جے ہن تساں نہ بولے مینوں بڑا دکھ لگے گا۔ آپ فرماندیاں نے جدوں میں انہاں دے نال کھوہ تو پانی لین جانی ہاں، اے جڑیاں مینے ماردیاں نے انہاں کولوں پوچھو، اے بوکا بالٹی نال پانی کڈدیاں نے، جس ویلے میری واری آوے میں بوکے نو ہاتھ پانی ہاں پانی وچوں آواز آندی ہے نہیں آمنا تساں تکلیف نہ کرے آج۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، جشن آمد رسول۔ جاگ دیو جی، بس کر دئیے، نہیں بس کر دئیے، ٹائم بڑا کیوں چوری ہوئے سے؟ اچھا جی ماشاءاللہ، ایک باری پھر بولو سبحان اللہ۔ عزیزانی گرامی، حضرت جناب آمنہ پاک فرماندیاں نے بابا جی میں بوکے نو ہاتھ پانی ہاں، انہاں کولوں پوچھو جیڑیاں مینے دیندیاں نے، میں جدوں بوکے نو ہاتھ پانی ہاں پانی وچوں آواز آندی ہے نہیں آمنا تسی تکلیف نہ کرے آجے، تسی حرکت نہ کرے آجے، میں اپے ہی تواڈے قدماں وچ آ جانا۔ اے بابا جی پھر کھوہ دا پانی تیواں تھلے رہندا نہیں، کناریاں تک آ جاندا ہے، کناریاں تے بھی آ کے رکدا نہیں، میرے قدماں نو بوسے دین لگ پیندا ہے۔ میں پچھنیاں میں پانی اے ساریاں تینوں بوکا بالٹی نال کردیاں نے، جس ویلے میری واری آوے کناریاں تک آ کے میرے قدماں نو بوسے کیوں دینے؟ آپ فرماندیاں نے بابا جی پانی وچوں آواز آندی ہے نہیں آمنا میں تیرے قدماں نو بوسے کیوں نہ دیواں، تیرے پیٹ وچ حوض کوثر دا مالک پیا آرام کردا ہے۔ میرے مسلمان بھائی، حضرت جناب آمنہ پاک فرماندیاں نے میں اتنی گل کی تھی، بابا جی نے مینوں سینے نہ لایا، میرے سر تے ہاتھ رکھے نہیں، جدوں جناب عبد المطلب نے سر تے ہاتھ رکھے اپنے ہاتھ اپنے چہرے وال کیتے نہیں، آپ فرماندے نے مینوں بھی خوشبو آنیاں شروع ہو گئیاں۔ جناب عبد المطلب فرماندے نے میرے ہتھاں وچوں وی وہ بینی بینی خوشبو آنی شروع ہو گئی۔ اختصار کرنا چاہنا، آؤ حضور دی ولادت بیان کراں۔ حضرت آمنہ فرماندیاں نے پھر ویلا گزردا چلا گیا، او رات آ گئی جس رات میرے چن نے ہونا سی۔ حضرت آمنہ پاک فرماندیاں نے او رات آ گئی جس رات میرے چن نے تشریف لے کے آنی سی۔ اب فرماندیاں نے میں کلیاں دائی دا انتظام کوئی نہیں۔ آپ فرماندیاں نے میرے بچے دی ولادت دا ویلا قریب آیا، حضرت جناب آمنہ پاک فرماندیاں نے میں ڈر گئی، میرے بچے دی ولادت دا ویلا قریب آ گیا، میرے کول دائی دا انتظام کوئی نہیں۔ آپ فرماندیاں نے میں ڈر گئی ہاں، میں پریشان بیٹھی ہاں، یکدم میرا دروازہ کھلیا، ایک عورت آئی، پھر دوجی آئی، پھر تیجی آئی، پیچھے حوراں دی جماعت۔ آپ فرماندیاں نے پیچھے حوراں دی جماعت۔ میرے مسلمان بھائی ذرا توجہ کرنا، آپ فرماندیاں نے جدوں عورتاں آئیاں میں ڈر گئی ہے، بیبیاں کون نے؟ میں پوچھیا بیبیو تسی کون جے؟ ایک بولی نہیں آمنا میں آدم دی بیوی حوا واں، دوجی بولی میں فرعون دی بیوی آسیہ واں، تیجی بولی میں عیسیٰ دی امی مریم واں، اے باقی ساریاں جنتی حوراں نے۔ حضرت آمنہ پاک فرماندیاں نے میں پوچھیا بیبیو تسی تے جنتی مائیاں جے، میرے گھر کیویں آئیاں جے؟ انہاں جواب دیتا نہیں آمنا اسی ہے تے جنتی مائیاں واں، پر تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں واں۔ میرے مسلمان بھائی میں اختصار کرنا چاہنا، مینوں حکم ملیا ہے میرے نبی دے دیوانی آپ فرماندیاں نے انہاں جواب دیتا نہیں آمنا ہے تے جنتی مائیاں واں، پر تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں واں۔
رب کعبہ دی قسم کتاباں دا مطالعہ کرو جدوں مولا حسین دی ولادت ہوئی ہے نا 70,000 ملائکہ میرے نبی نو مبارک دین آئے نے کنے ملائکہ 70,000 ایمان نال 10 جے دو ترا جمعے تے 70,000 آوندے نے جدوں نانا جمعہ ہوئے گا کنے آئے ہوں گے میرے مصطفیٰ دے دیوانی اختصار کرنا چاہنا مولا حسین دا ذکر کرن واسطے میں حکم ملے توجہ کرے آجی میں آخر دے اتے عرض کرنا چاہنا کون حسین میرے مصطفیٰ دے دیوانے میں کی ذکر حسین بیان کراؤں حسین دا بچپن بھی آلہ حسین دا لڑپن بھی آلہ حسین دی جوانی بھی آلہ آپ توجہ کر 7 سال دا میرا حسین ذکر حسین سننا ایک ہی گال میں سنانی ہے اس وقت تسا آکھنا ہے پڑھ تے میں آکھنا ہے میں نہیں پڑھنا اے ہن بھائی جوید اٹھیا ہے جو میں میلاد والے پاسے ٹریا رہا تے پھر ٹائم بڑا گزر جانا ہے حاجی الطاف صاحب بھی مینوں گلا نہیں دین گے کہ تسا میلاد نہیں پڑھیا میں اپنے بھائی دے حکم دی تعمیل کر رہا سا لیکن بھائی جوید صاحب حکم دیتا ہے میں آخر تے میں 10 تو 15 منٹ دے اندر حاضری مکمل کرنا چاہنا 7 سال دا حسین ہے کنے سالاں دا کتاباں دے حوالے نوٹ کر لو آڈیو ویڈیو ریکارڈ ہو رہے ہیں کل نو کوئی چون چرا میں ذمہ دار ہاں قبر دیاں کندھاں تک ذمہ دار ہوں گا ریاض النظرہ 1 نور الابصار 2 نزہت المجالس 3 سر الشہادتین 4 البدایہ والنہایہ 5 کتاباں دے حوالے نال 5 تن پاکی جو مولا حسین دا ذکر پہ کرنا آؤ میں قربان جاواں میرے آقا حسین دی 7 سال دی عمر شریف ہے ادھر بابل دی سرزمین بابل وچ رہن والے 2 ضعیف العمر میاں بیوی بامن تے بامنی راہب بھی کیا جاندا ہے ہن توجہ کرے آجے بامن دی عمر 90 سال ہے بامنی دی عمر 80 سال ہے پتر رمضان توجہ کری انہاں دی اولاد کوئی نہیں ایک دن بامنی پھراندی باہروں آئی آکے آندی ہے کرم والے ساڈی اولاد کوئی نہیں مینوں باہروں ایک بی بی نے دسیا کہ مدینے چ کیسا بوا جیڑا جو تھے تر جائے کدے خالی مڑے آئی نہیں اسامی مدینے چلیے ہو سکتا ہے رب العالمین سانو بھی اولاد دے وے او جس ویلے جناب والا اتنی بات ہوئی ہے میں قربان جاواں جس ویلے اتنی بات ہوئی بامن نے آکھیا نہیں کرما والی ہے میری عمر 90 سال تیری عمر 80 سال ہو گئی نہ 90 سالاں دا پیو اس قابل ہوندا ہے نہ 90 سالاں دا پیو اس قابل نہ 80 سالاں دیاں ماواں بچے جمدیاں نہیں انہیں آکھیا اے دا جواب میں دینی ہاں انہیں آکھیا کی جواب ہے او بامنیاں دی وے کرما والی 120 سال عمر حضرت ابراہیم دی 90 سال عمر حضرت سارا دی رب پتر اسحاق دیتا سی جیڑا رب 120 سالاں وچ حضرت ابراہیم نو پتر دے سکدا ہے او تینوں تے مینوں بھی اولاد دے سکدا ہے آ مدینے چلیے او جڑے بے اولاد بیٹھے ہو توجہ کرو اج اولاد منگن دا ویلا جے اج دا دن او دن جس دن رب خالی موڑدا ہی نہیں کیونکہ ساڈا ایمان ہے جتھے حضور دے ذکر دی محفل ہوے حضور دی جلوہ گری ہوندی ہے جتھے حسین دا نانا آوے اتھوں کوئی سوالی خالی مردائی نہیں لیکن سوالی منگن والا ہوئے جھولی پھیلان دا چاج ہوئے توجہ کر میں دسنا چاہنا اور جس میں اتنی بات ہوئی ہے بامن دی گل سمجھ چاہ گئی انہیں آکھیا نہیں آ مدینے چلیے قبلہ حاجی صاحب توجہ کرے آ مدینے وال ٹر پینے اس گلی وچ پہ گئے جیڑی گلی واسطے رب دا قرآن اعلان کردا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جس ویلے اس گلی دے اندر داخل ہو گئے نے اس گلی دے اندر 2 ننھے شہزادے پہ کھیڈدے نے ایک دا نام حسن ہے دوجے دا نام حسین ہے او قریب آ کے پوچھدے نے شہزادے اللہ دا رسول کتے وے میرے آقا حسین نے ننھی جہی انگلی نال اشارہ کیتا آپ نے فرمایا ہوا فی المسجد اللہ دے رسول مسجد وچ نے او دونوں مسجد اندر آ گئے میرے امام الانبیاء بیٹھے نے ہاتھ بن کے عرض کردے نے سونا اولاد کوئی نہیں بڑیاں یاساں لے کے آئیاں کملی والے کرم نوازی فرماؤ میرے نبی نے چہرہ آسمان ول کیتا آپ نے فرمایا بابا اولاد تیرے مقدر وچ لوح محفوظ تے کوئی نہیں جدوں کملی والے اتنی گل کیتی او واپس مڑ پینے اسے گلی وچ پہ گئے جڑی گلی وچ حسین پیا کھیڈدا سی
اسے گلی دے اندر داخل ہو گئے نے او بامن بامنی نال گل کردا پیا انہیں آکھیا نہیں ٹر ٹر کے پیراں وچ چھالے پے گئے نے اج ایتھوں بھی خالی جا رہے ہاں جس ویلے بامن اتنی گل کیتی اے گل میرے سخی حسین دے کناں تے پے گئی آپ نے آواز دیتی فرمایا کفیا شیخ کبیر او بابا ذرا ٹھہر جائیں بابا رکیا حسین قریب آئے نے اپنا تعارف نہیں کرایا میں کون ہاں فرمایا بابا کی گل ہے مسلمانہ دے نبی دا گلا کیوں کردا جانا ہے انہیں آکھیا میں بڑی آسا لے کے آیا سا لیکن خالی جا رہی ہوں آپ نے فرمایا بابا لجپال نے کی جواب دیتا ہے انہیں آکھیا شہزادے لجپال نے آکھیا اولاد تیرے مقدر وچ لوہے محفوظ تے کوئی نہیں بابا جی پھر تساں کی جواب دیتا عرض کی دی شہزادے کوئی جواب نہیں دیتا خالی واپس جا رہی ہوں 7 سال دا حسین بولے آؤ اے جملہ سنی متا تیری زبان دا تالا بھی کھل جائے آپ نے فرمایا بابا تیری عمر کتنی ہے عرض کی دی شہزادے میری عمر 90 سال ہے 7 سال دے حسین نے فرمایا او بابا ایک گل کرا ناراض تے نہیں ہوے گا عرض کی دی شہزادے حکم ہوے فرمایا بابا تیری عمر 90 سال ہو گئی اج تک تینوں منگن دا ول نہیں آیا تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سیدی مرشدی غلام ہیں جشن آمد رسول علماء اہل سنت 7 سال دے حسین نے فرمایا بابا بڑھا ہو گئے ہیں تینوں منگن دا والی نہیں آیا عزیزانی گرامی جدوں 17 سالاں دے حسین گل کی تھی بامن حیران ہو کے آندا نہیں کرما والی ہے بچہ چھوٹا ہے بچہ چھوٹا ہے گلاں وڈیاں کردا ہے شہزادہ میری سمجھ چ نہیں آوندا ادھروں یہ گل حضرت سلیمان فارسی دے کنا تے پے گئی آپ دوڑ کے قریب آ گئے فرمایا بابا پھر آکھی نہ کی آکھی آئی آکھے بابا جی بچہ چھوٹا ہے گلاں وڈیاں کردا ہے شہزادہ میری سمجھ چ نہیں آوندا حضرت جناب سلیمان فارسی نے فرمایا بابا تیری عمر کنی ہے عرض کی شہزادہ میری عمر توجہ کریا جی حضرت سلیمان فارسی نے فرمایا بابا تیری عمر کتنی ہے عرض کی بابا جی میری عمر 90 سال ہے حضرت سلیمان فارسی دی اکھاں وچ اتھرو آ گئے آپ نے فرمایا او 90 سالاں دے بے اکلیا میری عمر کئی 100 سال ہو گئی اے بچہ میری سمجھ چ نہیں آیا میری عمر 90 سال ہو گئی اے بچہ میری سمجھ چ نہیں آیا تو 90 سالاں دا کیویں سمجھوں حسین نو ہن بامن جس ویلے حضرت سلیمان فارسی یہ گل کیتی نا بامن حیران ہو کے آندا ہے کرما والی یہ گل دے وچ کوئی گل ضرور ہے ذرا سبحان اللہ تے اونچی کرو نا ایک بار انہیں آکھیا گل دے وچ کوئی گل ضرور ہے بچہ بھی عجیب بولدا ہے بابا او دے تو بھی عجیب بولدا ہے بامنی بڑی سیانی سی انہیں آکھیا کرما لیا پریشان کیوں ہونا ہے بچہ بھاویں چھوٹا ہے پر رہندا تے مدینے دیاں گلیاں وچ ہے نا انہیں آکھیا بچہ بھاویں چھوٹا ہے پر رہندا تے مدینے دیاں گلیاں وچ بچہ آندا بابا بوڑھا ہو گیا تینوں منگن دا ول نہیں آیا جا جا کے بچے دے قدم پھڑ ہاتھ جوڑ کے عرض کر شہزادیا میں تے پہلی بار مدینے آیا سا مینوں نہیں سی پتہ لجپال کولوں کنے منگی دا ہے شہزادیا منگن دا ول تسی دسو منگن اسی ٹر جانے ہاں او بامن آندا شہزادیا منگن دا ول دسو آپ نے فرمایا بابا جدوں لجپال نے آکھیا سی اولاد تیرے مقدر وچ لوہے محفوظ تے کوئی نہیں بابا جے تیری عقل ٹکانی ہوندی قدمی ٹھہ پیندا ہاتھ جوڑ دیندا عرض کردوں لجپالا جے لوہے محفوظ تے لکھی ہوندی گھر بیٹھیاں مل جاندی تیرے بوئے تے آن دی کیڑی لوڑ سی جدوں سخی حسین نے گل کیتی نا بامن دی گل اکل وچ آ گئی اس آکھیا بچہ ٹھیک آندا ہے آپ واپس چلیے ہن جڑا اگلا جملہ ہے نا میرا دل آندا ہے نہ اے ریت دے ذرے نو پچدا ہے نہ درخت دے پتے نو پچدا ہے جے غلام ہو کے پچا جاویں تے میرا تینوں سلام ہے توجہ کر جملہ سن میرے آقا حسین بامن واپس مڑن لگا حسین بازو پکڑیا فرمایا کدے جاؤں میں جملہ سن کے آپ نے فرمایا بابا کتھے جا رہی ہیں عرض کی دی شہزادیا
اے جڑی گل تساں کیتی ہے میں جا کے ہوئی امام الانبیاء دی بارگاہ دے اندر عرض کرنا وا میرا 7 سال دا حسین جلالی چایا آپ نے فرمایا بابا کتھے جا رہی ہوں عرض کیتی شہزادیاں واپس امام الانبیاء کول جا رہی ہوں آپ نے فرمایا بابا جے تیری عقل ٹھکانے آ گئی ہن پیچھے جان دی لوڑ کوئی نہیں اولاد اتھوں ملے گی آپ نے فرمایا بابا جے تیری عقل ٹھکانے آ گئی ہن پیچھے جان دی لوڑ نہیں اولاد اتھوں ملے گی جدوں 7 سال دے حسین نے اتنی گل کیتی بامن حیران ہو کے مولا حسین ول ویندا پیا آپ نے چہرہ آسمان ول کیتا شہادت دی انگلی اٹھا کے لیک ماری فرمایا بابا مبارک ہوے او ویکھ لے ایک بیٹا ہو گیا او ویکھ لے لوہے محفوظ دی تختی تے ایک بیٹا ہو گیا ادھر امام حسن کھڑے نے حسن بولے ویرا تو چھوٹا میں بڑا ماں تو ہو گئے نی شہزادیاں 2 ہو گئے نی ادھر جبریل رب العالمین دی بارگاہ دے اندر عرض کردے نے مولا تیرے حبیب دے نواسے جلالی چا گئے نے حسین آندا 1 ہو گیا حسن آندے نے 2 ہو گئے نے مولا لوہے محفوظ دی تختی خالی ہے ہن کی کرنے رب العالمین نے فرمایا جبریل خبردار جویں حسین آندے اونج وی کری جا جویں حسن آندے اونج وی کری جا عزیزان گرامی جس ویلے اتنی بات ہوئی ہے جبریل عرض کردے نے مولا تیرا اصول ہے لوہے محفوظ دیاں لکھیاں تختیاں کدے مٹدیاں نہیں تو آنا جویں حسین آکھے اونج بھی لکھ پھل والے او جملہ سننے جویں حسن آکھے اونج بھی لکھ مولا ول تیرا اصول کت مولا تو آنا جویں حسین آکھے اونج بھی لکھ جویں حسن آکھے اونج بھی لکھ مولا مڑ تیرا اصول کت عزیزان گرامی کائنات دے رب نے فرمایا جبریل خبردار تیری نظر اصول اتے وے میری نظر نواسے رسول اتے وے اج میں اپنے اصول ول ویکھاں یا جگر گوشے بطول ول ویکھاں عزیزان گرامی حسن بولے ویرا 2 ہو گئے نی حسین بولے ویرا 3 ہو گئے نی حسن بولے 4 ہو گئے نی حسین بولے 5 ہو گئے نی حسن بولے ویرا 6 ہو گئے نی حسین بولے ویرا وڈا تے تویں پر کربلا میں جاواں گا علی اکبر میں قربان کراں گا معصوم اصغر میں قربان کراں گا ویر عباس تے بازو کرم ہندے میں ویکھاں گا یا ویکھ لے میرے ویرا 7 ہو گئے نی جدوں 7 دی بات آئی ہے بامر قدمی کر کے ہاتھ بن کے عرض کردہ شہزادیو رب دا واسطہ جے دسو تے صحیح تسی ہے کون جے تہاڈا تعارف کیے آپ نے فرمایا بابا دل تے ہاتھ رکھ میں دساں میں کون ہوں شہزادیو کون ہوں فرمایا بابا تھوڑی دیر پہلے جڑے باغ دی تو شکایت کردا جاندا سی میں اس سے باغ دا ایک پھلاں مینوں حسین آکھ دے نے جدوں حسین دی بات آئی بامن قدمہ تے گریا عرض کردہ شہزادے آجے اس نانے دا نواسیں دیر نہ کر میرے تے نانے دا رنگ چڑھا دے او کلمہ پڑھیا 7 سال دی عمر وچ حسین نے پہلا مسلمان کیتا ہے جس ویلے جناب والا قدمہ تے گر کے کلمہ پڑھیا وے ہاتھ بن کے عرض کردہ شہزادے ہر چیلے دی خواہش ہوندی ہے کدے او دے گھر دا گرو آوے ہر مرید دی خواہش ہوندی ہے کدے او دے گھر دا پیر آوے شہزادے میرے نال وعدہ کر میرے گھر کدوں آویں گا میرے گھر کدوں آویں گا جدوں گھر دی گل آئی ہے حسین دیاں چیخاں نکل گئیاں نے حسین رون لگ پے نے بامنا دے شہزادیاں عمر چھوٹی ہے درد وڈے نظر آ رہے نے ایڈے غم نال روندا کیوں ہی آپ نے فرمایا بابا روواں نہ تے کی کراں اج کدے حسین دے ہاتھ چومنے کدے حسین دیاں زلفاں نوں بوسے دینے لیکن جدوں حسین تیرے دروازے تے آوے گا تو حسین نو پہچاننا کوئی نہیں
تینوں حسین دی پہچان نہیں ہوے گی۔ عرض کیتی شہزادیا کیویں ہو سکدا ہے؟ آپ نے فرمایا بابا پہچان لوی میں ضرور آواں گا پر دھڑ کر بلا وچ ہوے گا سر نیزے تے قرآن پیا پڑھدا ہوے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، سیدی مرشدی، جشن آمد رسول، علماء اہل سنت۔ حضرت گرامی قدر یہ او ذکر ہے جدوں چھڑ جائے پھر نہ بیان کرن والا تھکدا ہے تے نہ سنن والے تھکدے نے۔ تھل والےو میں بڑے پروگرام الحمدللہ تواڈے علاقے دے اندر قبلہ حاجی الطاف حسین صاحب اللہ پاک آپ کی عمر دراز فرمائے، آپ دے توسل دے نال 12 مرتبہ حاضری ہوئی ہے، لیکن یقیناً میں تواڈے تے راضی ہاں۔ پہلی گل تے یہ کہ صرف تھل دے وچ جڑا کانسیپٹ ہے نا وہ تبلا سنن دا ہے۔ عالم دین نو میں جتنی مرتبہ بھی آیا مینوں مایوسی دا سامنا کرنا پیا ہے کہ مجمع وچ رات دا ٹائم ہوندا سی، ٹائم ادو ملنا جدوں بیلیاں ستیاں ہونا، چل بھی مولوی ہن تو ایمانو ایمانی لگا رہے تے اسی بیٹھے ہیں۔ اس واسطے اج جاگدے ہیں تانوں ماشاءاللہ پہلی بار ویکھیا ہے تے خطاب بھی تساں سوہنا سنیا ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے اللہ تعالیٰ ذکر حسین دا صدقہ، میلاد مصطفیٰ دا صدقہ، جتنے بھی دور نزدیک تو احباب تشریف لے آئے نے اللہ سب دی حاضری قبول فرما کے دین دنیا دی نعمتاں نال مالا مال فرمائے۔ اللہم صلی وسلم و بارک علی سیدنا و مولانا محمد عدد ما فی علم اللہ صلاۃ دائمۃ بدوام ملک اللہ۔ یا رب العالمین ہماری مختصر حاضری کو اپنی بارگاہ میں قبول فرما۔ اس محفل پاک میں جتنا بھی تیرا ذکر تیرے حبیب کا ذکر نعت خوانی کی صورت میں ہوا، بیان کی صورت میں ہوا، نقابت کی صورت میں ہوا، تمام ذکر اذکار درود و سلام تیرے پیارے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر توفتاً ہدیتاً عقیدتاً پیش کرتے ہیں، قبول فرما۔ یا الہ العالمین میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی برکات سے ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما۔ جتنے بھی میرے نبی کے غلام دور نزدیک سے چل کر نوجوان بزرگ بچے تشریف لائے ہیں میرے مالک سب کی حاضری کو اپنے دربار میں قبول فرما کے اجر عظیم عطا فرما۔ اس محفل میں اگر کوئی پریشان حال آیا ہے ذکر مصطفیٰ کا صدقہ پریشانیاں دور فرما، اگر کوئی بے اولاد آیا ہے ذکر مصطفیٰ کا صدقہ اسے اولاد نرینہ عطا فرما۔ ہمارے بھائی محمد جاوید صاحب انہوں نے بڑی خلوص نیت کے ساتھ تیرے حبیب کے میلاد کی محفل سجائی ہے مولا، اس نوجوان کی عمر میں عمل میں عزت میں میرے مالک برکتیں عطا فرما۔ میرے مالک و خالق حضور کے در اقدس کی حاضری نصیب فرما۔ جتنے بھی عشاق تشریف فرما ہے میرے مالک ان کو حج بیت اللہ کی سعادت نصیب فرما، سب کو بار بار سبز گنبد کی سنہری جاریوں کے بوسے نصیب فرما۔ بھائی جاوید صاحب کے گھر میں کاروبار میں مال و جان رزق ایمان میں خیر و برکات کا نزول فرما، تمام آنے والوں کے گھروں میں کاروبار میں مال و جان رزق ایمان میں برکتیں عطا فرما۔ یا الہ العالمین بالخصوص ہمارے بھائی عاشق رسول حاجی الطاف حسین صاحب دور نزدیک جہاں بھی میرے نبی کے ذکر کی محفل ہو سب کو چھوڑ کر تیرے حبیب کے میلاد کی محفل کو ریکارڈ کرتے ہیں میرے مالک تو ان کے عمل کو جانتا ہے، ان کا کیمرہ دنیا کے لیے کھلا ہے، تیرا کیمرہ ان کے لیے کھلا ہے میرے مالک، ان کو دین اور دنیا کی نعمتوں سے مالا مال فرما، ان کے بچے کو صحت کامل عاجل عطا فرما، ان کے بچوں کو نیک سچا پکا عاشق رسول بنا، ہر غلام مصطفیٰ کی حفاظت فرما، تمام کے گھروں میں خیر و برکات کا نزول فرما، تمام کو نبی کریم علیہ الصلوۃ والسلام کی عزت اور ناموس کے لیے قربانیاں پیش کرنے کی توفیق عطا فرما۔ جب بھی ہمارے نبی کے دین کو ہمارے خون کی ضرورت درپیش آئے میرے مالک ہمیں صحابہ والا جذبہ عطا فرما۔ اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على حبيبه محمد وآله وصحبه